نہ کر انکار نبی دیاں یاراں دا، بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا۔ ابو بکر عمر دی شان دے کیا کہنے، ابو بکر عمر دی شان دے کیا کہنے، اکٹھائی دربار نبی دیاں یاراں دا، بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا۔ نہ کر انکار نبی دیاں یاراں دا، بن جا سچا حبدار نبی دیاں یاراں دا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے۔ درود و سلام نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے۔ حضرات محترم، اللہ دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے سانو جمعے جیسی سعادت نصیب فرمائی ہے، اور سب تو وڈا اللہ دا احسان یہ ہے کہ اللہ نے سانو زندگی عطا فرمائی، زندگی دیتی ہے تے اسی مسجد اندر آ گئے ہیں۔ میں دعا کرنا اللہ پاک ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے نجات دا ذریعہ بنا لوے۔ حضرات محترم، صحابہ کرام رضوان اللہ الاجمعین نہ ہی تاریخی شخصیات نے نہ ہی سیاسی شخصیات نے، بلکہ صحابہ کرام اسلامی شخصیات نے۔ اگر کوئی شخصیت سیاسی ہوئے تو او دا تعارف سیاست دے اندر ہوندا ہے، اگر کوئی شخصیت تاریخی ہوئے تو او دا تعارف تاریخی ہوندا ہے۔ صحابہ کرام چونکہ اسلامی شخصیات نے تے اسلام دے وچوں انہاں دا تعارف موجود ہے۔ اسلام دی سب تو پختہ کتاب، سب تو عظیم کتاب، سب تو بڑی کتاب جس دا نام قرآن پاک ہے، اس دے اندر صحابہ کرام دے متعلق اللہ تعالیٰ نے صحابہ کرام دا تذکرہ فرمایا اللہ پاک نے۔ اور کیڑی قرآن دی کتاب جدے بارے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ مفسرین لکھتے نے کہ فرمایا کہ اسی ہی اس قرآن نو نازل کیتا ہے، ذکر نو نازل کیتا ہے، اور اسی ہی یہ دی حفاظت کرن والے ہیں۔ مفسرین لکھتے نے کہ ذکر تو مراد قرآن پاک بھی ہے اور حدیث بھی ہے۔ جس طرح اللہ پاک نے قرآن پاک دا ذمہ اپنے ذمہ لیا ہے، اس طرح ہی نبی پاک دا حدیث نو بھی اللہ پاک نے اپنے ذمہ لیا ہے۔ میرے محترم بھائیو، اس کتاب دے اندر صحابہ کرام دا تذکرہ ہے کہ جس کتاب دے اندر سب تو پہلے فرمایا گیا لا ریب فیہ، کہ اس کتاب دے اندر شک ہی نہیں ہے، اس کتاب دے اندر شک ہی نہیں ہے۔ تو میرے محترم بھائیو، اسلام دی سب تو بڑی کتاب قرآن پاک، اور قرآن پاک دی حفاظت دا ذمہ میرے رب نے لیا ہے، اور اس کتاب دے اندر صحابہ کرام دا تذکرہ بیان کیتا گیا ہے کہ صحابہ کرام دی بڑی شان ہے، بڑا مقام ہے، بڑا مرتبہ ہے۔ لہذا میرے محترم بھائیو، صحابہ کرام جدوں اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبی بنایا، نبی بنان تو بعد صحابہ کرام نے اسلام نو قبول کیتا، تو سب تو پہلے جنہ صحابہ کرام نو برا کیا سی وہ مکے دے کافر سن۔ کون سن؟ مکے دے کافر۔ جنہ صحابہ نو برا کیا وہ کون سن؟ کافر سن۔ کافراں نے صحابہ نو برا کیا۔ میرے محترم بھائیو، لیکن اللہ پاک نے صحابہ کرام دی، تھوڑی جی آواز کٹا دیو، تھوڑی جی وڈے تو
صحابہ کرام دا تعارف اور تذکرہ قرآن پاک دے اندر اللہ نے بیان کر دیتا کہ میرے صحابہ دی عظمت، شان، مقام و مرتبے نو تسی لوگ پہنچ ہی نہیں سکتے۔ حضرات محترم، کافراں نے برا بھلا کیا، لیکن اس وقت دے اندر سب تو پہلے میرے نبی دے صحابہ دا دفاع کیتا تے رب نے کیتا۔ کنے کیتا؟ رب نے کیتا۔ حضرات محترم، انبیاء اکرام معصوم نے اور صحابہ کرام مرحوم نے، مغفور نے۔ انبیاء کولوں اللہ تعالیٰ غلطی ہون نہیں دیندے تے صحابہ کولوں غلطی ہو جائے تے اللہ معاف کر دیندے نے۔ اللہ کی کر دیندے نے؟ معاف کر دیندے نے۔ حضرات محترم، غلطیاں ہوئیاں، خطائیاں ہوئیاں اور اللہ تعالیٰ نے اپنی رحمت دے نال معاف فرما دیتا۔ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا تے اے میرے تے راضی ہو گئے۔ غلطیاں ہوئیاں، سارے معاملات ہو گئے انسان ہون دے ناتے، لیکن اللہ تعالیٰ نے میرے نبی دے صحابہ دیاں غلطیاں نو معاف فرما کے جنت دا داخلہ نصیب فرما دیتا۔ حضرات محترم، سب تو پہلے صحابہ کرام نو کافر برا کہن والے اور سب تو پہلے میرے نبی دے صحابہ دا دفاع کرن والے اللہ تعالیٰ نے، اور اے اللہ تعالیٰ دی سنت ہے، سنت اللہ ہے، اللہ دا طریقہ ہے کہ میرے نبی دے صحابہ دا دفاع کرنا۔ حضرات، میرا پیغام اس بندے واسطے وے کہ جڑا بندہ قرآن نو مندا ہے، قرآن دے اندر شک نہیں کردا۔ میرا پیغام اج دا اس بندے واسطے وے تے جڑا بندہ قرآن تے شک کردا ہے نا، او صحابہ تے شک کردا رہے، انہوں مینوں سمجھان دی ضرورت نہیں۔ میری گفتگو اس بندے واسطے وے کہ جڑا بندہ قرآن نو مندا ہے، جڑا بندہ قرآن نو مندا ہے، قرآن تے شک نہیں کردا، او بندہ میرے نبی دے صحابہ تے شک کردا نہیں۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ نے جدوں صحابہ کرام دے بارے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبی بنایا اور فرمایا کہ میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے آؤ دے تے تد میں تہاڈا ایمان قبول کراں گا۔ معیار کی ہے میرے نبی دے صحابہ۔ میرے محترم بھائیو، آئیے اللہ دا قرآن سنیے، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے۔ اور میری اج دی ایک گفتگو چند منٹاں دے اتے تے ذرا غور دے نال توجہ دے نال سنیے، انشاءاللہ سارے گلے شکوے دور ہو جان دے تے جیڑا بندہ صحابہ کرام دے بارے غلط زبان درازی کرتا ہے، انشاءاللہ اس ملک پاکستان دے اندر قانون بن گیا ہے کہ جیڑا بندہ صحابہ کرام دی گستاخی کرے گا 10 سال یا عمر قید واسطے انہوں تھانے دے اندر جیل دے اندر ڈال دیتا جائے گا۔ تے ہون انشاءاللہ ساڈا کرن والا کام اے وے کہ جیڑا بندہ بس صحابہ کرام دے بارے غلط زبانی کرے او دی ویڈیو ریکارڈ کر لو تے انشاءاللہ پھر انہوں پتہ لگ جائے کہ میں کیویں نبی دے صحابہ دی، کیویں حضرت ابوبکر صدیق دی اور کیویں حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، صحابہ کرام دی میں کیویں گستاخی کرنا وا، انشاءاللہ انہوں پورا پتہ لگ جائے گا۔ تو میرے محترم بھائیو، اج دی میری گفتگو صحابہ کرام دے دفاع دے متعلق، کیونکہ میرے نبی دا دفاع، میرے نبی دے صحابہ دا دفاع میرے اللہ نے کیتا ہے۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان فرما رہے آئے۔ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ، جدوں آکھا گیا ہم دی ضمیر کافراں وال جا رہی، کیونکہ
کافر میرے نبی دے صحابہ نو برا کہندے سن تے اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا جدوں اللہ تعالیٰ نے کافراں نو آکھیا کہ آمنو ایمان لے کے آؤ کی لے کے آؤ ایمان لے کے آؤ فرمایا کیویں ایمان لے کے آنا ہے کما آمن السفہاء کافر کی آندے نے کافر آندے نے اسی اونج ایمان لے کے آویے جویں بے وقوف ایمان لے کے آئے نے کیویں ایمان لے کے آویے اللہ نے آکھیا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا کہ ایمان لے کے آؤ تے انہاں کافراں نے جواب دیتا کما آمن السفہاء اسی اونج ایمان لے کے آویے جویں بے وقوف ایمان لے کے آئے یعنی کہ کافراں نے میرے نبی دے صحابہ نو معاذ اللہ بے وقوف آکھیا تے اللہ تعالیٰ کو کی جواب دیندے نے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اللہ تعالیٰ نے اگوں کی جواب دیتا ہے ادھر نبی پاک نہیں بولے صحابہ کرام نہیں بولے میرے نبی دے صحابہ دا دفاع اللہ نے خود کیتا ہے فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم تسی بھی چپ رہنا ہے ابو بکر جی تسی بھی چپ رہنا ہے عمر جی عثمان جی علی جی تسی بھی چپ رہنا ہے اللہ کی فرماندے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون فرمایا محبوب اصل بے وقوف تے اے بندے نے جڑے بندے میرے نبی دے صحابہ نو بے وقوف آندے نے پہ ولکن لا یعلمون تے لیکن انہاں نو علم کوئی نہیں انہاں نو علم دے نیڑےوں نہیں لگے فرمایا جیڑا بندہ میرے نبی دے صحابہ نو برا کہندا ہے انہاں تے شک کردا ہے میرے نبی دے صحابہ دا دفاع اللہ کردے نے پے فرمایا جیڑا انہاں نو برا بھلا کہندا ہے اصل بے وقوف تے بے حیا تے بے شرم او بندے نے بنے شک جا کے پہلا سپارہ جا کے اور سورت بقرہ جناب پہلے صفحے تو جا کے پڑھ لیا جی انشاءاللہ صحابہ کرام دے بارے غلط جڑیاں ساڈے اندر روشاں اور تاریخی چار ورقے سنا کے جناب صحابہ کرام دے بارے بد زن لوکاں نو کرنا میرے محترم بھائیو میرے نبی دے صحابہ تاریخی شخصیات نہیں میرے نبی دے صحابہ سیاسی شخصیات نہیں بلکہ میرے نبی دے صحابہ قرآنی شخصیات نے میرے نبی دے صحابہ دا مقام مرتبہ ویکنا ہے عظمت ویکنی ہے تے رب دا قرآن آگے پڑھ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرما دے جانا فرمایا محبوب سونیا میں انج دا جواب دیاں گا تے قیامت تک میرے نبی دے صحابہ دا دفاع ہوندا رہے گا کوئی بھی میرے نبی دے صحابہ نو گل کرے گا نا تے میرے اللہ دی قرآن دی آیت فرمایا الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون فرمایا اصل بے وقوف ہونے جڑے میرے نبی دے صحابہ نو برا کہندے نے میرے محترم بھائیو سب تو پہلے صحابہ نو برا کہن والے کافر نے اور سب تو پہلے میرے نبی دا دفاع میرے نبی دے صحابہ دا دفاع کرن والے اللہ نے کافر کی کہندے نے اے بے وقوف نے معاذ اللہ اے کی نے بے وقوف نے معاذ اللہ تے اللہ تعالیٰ آندے نے اے مومن نے سبحان اللہ تے جڑا بندہ کافر دی منے گا او کافراں دے نال ہوئے گا تے جڑا بندہ اللہ دی منے گا او کل قیامت والے دن اللہ دے نال ہوئے گا تے جڑا کافراں دے نال ہوئے گا او جہنم وچ جائے گا اور جڑا اللہ دے نال ہوئے گا او جنت وچ جائے گا اور میرے محترم بھائیو جڑا کافر ہوئے گا اونوں جنت وچ جان جہنم وچ جان کوئی نہیں روک سکے گا اسی طرح جڑا اللہ دے نال ہوئے گا انہوں جنت وچ جان کوئی نہیں روک سکے گا میرے نبی دا صحابہ دا دفاع کرن والے سب تو پہلے میرا رب ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کر دے جانا توجہ فرما دے جانا میرے محترم بھائیو اسی صحابہ کرام دا دفاع کرنے آل رسول دا دفاع کرنے انہاں دے نال محبت کرنے اہل بیت دے نال آل رسول دے نال میرے محترم بھائیو صحابہ کرام دے نال پیار کرنا
کرنا محبت کرنی ساڈے ایمان دا حصہ ہے۔ جیڑا انسان صحابہ نال محبت نہیں کردا، اہل بیت نال محبت نہیں کردا، آل رسول نال محبت نہیں کردا، فرمایا اے بندہ مومن ہی نہیں ہو سکدا، کیونکہ ایمان دا معیار جڑا ہے میرے نبی دے صحابہ نے، ایمان دا معیار جڑا ہے صحابہ کرام رضوان اللہ الاجمعین نے۔ فرمایا نبی پاک دے دور دے اندر فرمایا کیویں ایمان لے کے آنا ہے، جویں میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے، اور میرے نبی پاک دے دور تو بعد اج دے وقت دے اندر اج اگر ایمان دا معیار ویکھنا ہے تے پھر بھی میرے نبی دے صحابہ دے معیار ویکھنا ہے، ایمان انج لیاونا ہے کہ جویں میرے نبی دے صحابہ لے کے آئے۔ قرآن دی آیت میرے محترم بھائیو حوالے تو بغیر میں کوئی گل نہیں انشاءاللہ کراں گا۔ اللہ دے قرآن دا پہلا مقام میرے محترم بھائیو فرمایا اج دے دور دے اندر کوئی اپنے ایمان دا معیار بنائے گا تے او بھی میرے نبی دے صحابہ دا معیار ہوئے گا۔ اللہ دا قرآن فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ فرمایا اگر اج بھی تسی ایمان لینا چاہتے ہو، اج بھی اگر تسی ایمان دے دائرے اندر آنا چاہتے ہو تو پھر اس طرح دا ایمان لے کے آؤ کہ جس طرح میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے، تے ہدایت بھی تسی پھر ہی پاؤ گے کہ جس طرح میرے نبی دے صحابہ نے ایمان لے آندا، میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے آئے تد ہی تسی ایماندار ہو گے۔ پہلا سپارہ اینڈ والا ورقہ جناب گھر جا کے پڑھ لیا جی انشاءاللہ سارے۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیوں، اللہ تعالیٰ نے میرے محترم بھائیوں ایمان دا معیار بنایا ہے میرے نبی دے صحابہ نو، اور میرے محترم بھائیوں بدر والیاں دا تذکرہ، بدر والیاں دے ایمان دی گواہی اللہ نے اپنے قرآن اندر دیتی ہے۔ فرمایا لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ میرے محترم بھائیوں احد والیاں دے ایمان دی گواہی اللہ دا قرآن دیندا ہے۔ فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ واللہ ذو فضل علی المؤمنین۔ اور میرے محترم بھائیو خندق والیاں دے امام دی گواہی میں ترتیب وار دسنا پیا، احد والے جڑے صحابہ سن انہاں دی بھی گواہی قرآن دے رہا۔ یار تاریخ تے 4 ورقے پڑھ کے یہاں کوئی بندہ تاریخ دیاں گلاں جناب بڑے پروٹوکول نال تانوں سناتا ہے تو تسی جناب تاریخ دیاں گلاں لے کے صحابہ کرام دے بارے یار تان کردے ہو۔ میرے محترم بھائیو قرآن پڑھو یار، قرآن دے اندر اللہ تعالیٰ نے صحابہ کرام دے ایمان دی گواہی دیتی ہے۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو بدر والے دا تذکرہ فرمایا، فرمایا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ۔ کتے احد والے دے ایمان دی گواہی اللہ اپنے قرآن اندر دیندے نے۔ فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ۔ کتے خندق والیاں دے ایمان دی گواہی اللہ تعالیٰ اپنے قرآن پاک دے اندر دیندے نے۔ فرمایا هُنَالِكَ ابْتُلِيَ الْمُؤْمِنُونَ وَزُلْزِلُوا زِلْزَالًا شَدِيدًا۔ فتح مکہ والیاں دی ایمان دی گواہی اللہ اپنے قرآن اندر دیندے نے۔ فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ۔ کتے اللہ تعالیٰ صلح حدیبیہ والے جڑے نے نا جنہ جناب او درخت دے تھلے بہ کے بیعت کی تھی، کتے اللہ تعالیٰ انہاں دے ایمان دی گواہی دے رہے نے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ کتے میرے اللہ حنین والے صحابہ دی گواہی دیندے نے پے۔ فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ
یوم حنین، کتے میرے اللہ تعالیٰ حجۃ الوداع والے صحابہ دا تذکرہ فرماندے نے، کتے میرے اللہ تعالیٰ حجۃ الوداع والے صحابہ دے ایمان دی گواہی دیندے نے۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، کتے اللہ تعالیٰ میرے نبی دے تین یاراں دا تذکرہ قرآن دے اندر فرماندے نے۔ فرمایا وعلی الثلاثۃ الذین خلفوا حتی اذا ضاقت علیہم الارض بما رحبت، کتے میرے اللہ تعالیٰ سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا انہاں دے امام دی گواہی اللہ دے قرآن دے اندر دیندے نے پے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ کتے اللہ تعالیٰ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ انہاں دے امام دی گواہی قرآن دے اندر دیندے نے پے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکیٰ، کتے میرے اللہ بدر والیاں دا، احد والیاں دا، السابقون الاولون دا اور مہاجرین دا کٹھا جناب تذکرہ کردے نے۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، کتے میرا اللہ امہات المومنین میرے نبی دیاں بیویاں دا دفاع کر دینے پے، انہاں دے امام دی گواہی دیندے نے پے۔ تو جناب تاریخی 4 ورقے پڑھ کے آ کے نبی دیاں بی دے بارے گل کرنا ہے، نبی دے صحابہ دے بارے گل کرنا۔ آپ پڑھ قرآن نو پڑھ یار، جڑا بندہ قرآن تو دور ہے اوہی صحابہ تو دور ہے، جڑا قرآن تے شک کردا ہے اوہی نبی تے شک کردا ہے، جڑا قرآن تے ایمان نہیں رکھدا اوہی صحابہ تے ایمان نہیں رکھدا۔ او یار جڑا بندہ قرآن نہیں پڑھدا ان کی پتہ ہوے صحابہ کرام دا کی مرتبہ ہے یا صحابہ کرام دی کی شان ہے۔ اللہ اکبر، اللہ نبی دیاں بیویاں دے بارے اللہ تعالیٰ امام دی گواہی دیندے نے پے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم امہاتہم۔ فرمایا نبی دیاں بیویاں تواڈیاں ماواں جے، نبی دیاں بیویاں تواڈیاں ماواں جے۔ تے جڑا ماں دیاں گلاں لوگاں دے وچ بیٹھ کے کردا ہے، لوگاں دے اندر بیٹھ کردا ہے کہ جناب انہاں نو فلانی طرح قتل کیتا گیا، او فلانی جنگ وچ گئے۔ او یار غلطیاں کوتاہیاں ہو گئیاں نے صحابہ کرام، لیکن جدوں انہاں نو گول میڈل مل گیا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا محبوب سونیا میں تیرے صحابہ تے راضی ہو گیا واں تے اے میرے تے راضی ہو گئے نے، تے سانو پتہ ہی کوئی نہیں ساڈے ایمان دا، اسی انہاں دے بارے گل کرنے پے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، اہل بیت دے امام دی گواہی اللہ دا قرآن بیان کردا ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کتے میرے نبی دے ابو بکر دے امام دی گواہی اللہ دا قرآن دیندا پیا ہے۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ، کتے میرے نبی دے عمر فاروق دے امام دی گواہی اللہ دا قرآن دیندا ہے۔ فرمایا اشداء
अलल कुफार। किते मेरे नबी दे उस्मान दे इमाम दी गवाही अल्लाह दा कुरान देंदा पिया है। फरमाया रुहमा बैनहुम, किते मेरे अली दे इमाम दी गवाही अल्लाह दा कुरान देंदा पिया है। फरमाया तराहुम रुकअन सुजदा, किते मेरे सारे नबी दे सहाबा दे इमाम दी गवाही अल्लाह दा कुरान देंदा पिया है। फरमाया यबतगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। अल्लाहु अकबर। अल्लाह मेरे मोहतरम भाइयों, कुरान दे अंदरों जनाब सानू गल्लां करके या किसी माड़े बंदे नू गल्लां करके ओनू ते चुप करा सकदे हो, नबी दे सहाबा दी शान बयान करनी, लेकिन क़यामत आ सकदी कुरान चो मेरे नबी दे सहाबा दी शान निकल सकदी नहीं निकल सकदी। वो टेल ला लो जिन्ना लाना जे, जेड़ा सहाबा दा गुस्ताह है सहाबा नू नहीं मनदा टेल ला ले जिन्ना ला सकदा है। जनाब साढ़े वर्गे माड़े बंदियां नू ते चुप करा सकते हो, लेकिन कुरान दे अंदरों मेरे नबी दे सहाबा दी शान तुसी नहीं कट सकते। अल्लाहु अकबर। अल्लाह मेरे मोहतरम भाइयों, किते अल्लाह दा कुरान फरमांदा है इद अखरजहुल्लज़ीना कफरू सानियस्नैन इद हुमा फिल गार इद यकूलु लिसाहिबिही। कुरान सहाबी कहंदा है मेरे अबू बकर नो, अल्लाह सहाबी कहंदा है हज़रत अबू बकर नो, इद यकूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। आख्या अबू बकर ना परेशान हो, साडे नाल साडा रब, साडे नाल साडा रब, जिदे नाल रब होवे उन्होंने कोई नुकसान दे सकदा? लगे रहो जनाब जिन्ना करना जे करी चलो, लेकिन जिन्ना दा नाल रब है, जिन्ना दा दिफा करन वाली रब दी जात है, और जनाब असी जिन्ना मर्जी टेल ला ली असी नबी दे सहाबा दी शान नू नहीं घटा सकते। तो इंशाअल्लाह अल्लाह के हुक्म दे नाल हुण कानून भी बन गया पाकिस्तान के अंदर, जिहड़ा सहाबा दी गुस्ताही करेगा बस करन वाला काम इन्ना कि जिहड़ा बंदा गुस्ताही करे हज़रत अबू बकर सिद्दीक दी, हज़रत उमर फरूक दियाँ सहाबा अहले बैत दी जिहड़ा गुस्ताही करे बस तुसी ओहदी ना वीडियो बना लो या ओहदी रिकॉर्डिंग कर लो, फिर इंशाअल्लाह फिर उन्होंने पता लग जाए कि मैं किवें नबी दे सहाबा दी अहले बैत दी किवें गुस्ताही करनी है। जिहड़ा कोई एडा है जिगरे वाला वो फिर गुस्ताही करे, फिर उन्होंने आवाम इंशाअल्लाह दसेगी और इंशाअल्लाह साडा पाकिस्तान दा कानून भी इंशाअल्लाह उन्होंने दसेगा। अल्लाहु अकबर। अल्लाह मेरे मोहतरम भाइयों, कुरान पढ़ो ना, कुरान दे नेड़े होना, फिर अहले बैत दे नाल प्यार होएगा। कुरान पढ़ो ना, फिर मेरे नबी दे नाल सहाबा दे नाल प्यार होएगा। एक अल्लाह वाला की कहंदा है तारीख के ताबिंदा सितारों से मिला है, तारीख के ताबिंदा सितारों से मिला है, ईमान तो सरकार के यारों से मिला है, ईमान तो सरकार के यारों से मिला है। राज़ी है खुदा उन पर, राज़ी है वो खुदा पर, राज़ी है खुदा उन पर, राज़ी है वो खुदा पर, ये ज़िक्र तो कुरान के पारों से मिला है। कोई मौलवी की गल नहीं है, कोई मौलवियों की की औकात है यार, मौलवियों की कोई औकात नहीं। ये तो जिक्र जड़ा है ना मेरे नबी दे सहाबा दा अहले बैत दा, कुरान दे पारे कुरान दियां आयतां खोल खोल के दसदियां ने पईयां। ओ कुरान पढ़ो आके, कुरान नू वेखो आके, जड़ा बंदा तुहानू तरीखी गल्लां सुना के हज़रत ऐशा दे बारे बदजन करदा पिया, हज़रत अबू बकर सिद्दीक दे बारे बदजन करदा पिया, अहले बैत दे बारे तुहानू बदजन करदा पिया, ओ याक खोलो ना, मौलवी नू पुछो, मौलवी नू पुछण दा की काम है यार, मौलवी नू ना पुछो, तर्जमे वाला कुरान जी मंगा लवो ते कुरान खोल लवो ते इंशाअल्लाह जेड़े तरीखी गल्लां सुना के तुहानू जनाब वरगलांदे ने, जनाब सहाबा कराम दीयां गुस्ताहियां तुहाडे कोल करांदे ने, ते मेरे मोहतरम भाई जदों तुसीं कुरान पढ़ना शुरू करोगे तो तुहाडे सारे मुगालते इंशाअल्लाह दूर हो जाएंगे। अल्लाहु अकबर। अल्लाह मेरे मोहतरम भाइयों, अल्लाह ने सब तो पहले मेरे नबी दे सहाबा दा दिफा कीता, फरमाया इन्नल्लाह युदाफिउ अनिल्लज़ीना आमनु इन्नल्लाह बुकुल्ला खवानिन कफूर। जिदों मेरे नबी दे सहाबा
مکہ چھڈ کے مدینے دے اندر گئے نا، مدینے دے اندر گئے تے مکے دے جناب مکے دے اندروں اپنا مال دولت سب کچھ چھڈ کے جدوں مدینے دے اندر گئے تے اوتھے منافقاں نے گلاں کرنیاں شروع کر دتیاں۔ بھئی اج میرے محترم گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے، کوئی بندہ ایک مرلہ نہیں چھڈدا، وہ ایک مرلے پیچھے ایک قلعے پیچھے بھرا نوں قتل کر دیندے نے۔ لیکن میرے نبی دے صحابہ نے اپنی جائیداد، اپنا مال و دولت، اپنی بیوی بچے چھڈ کے مکے دے اندروں ٹرے نے تے میرے نبی دے نال مدینے اندر ٹر گئے۔ میرے نبی دے نال اتنی محبت ہے، اور اتھے جا کے جدوں منافقاں نے گلاں کیتیاں نا تے اللہ نے آسمانوں تو قرآن نازل فرما دیتا، فرما ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا یحب کل خوان کفور۔ اللہ فرماندے نے بے شک اسی دفاع کرنے انہاں لوگاں دے دا جڑے لوگ ایمان لے کے آئے نے تے ایمان لے کے آئے سن میرے نبی دے صحابہ۔ اس وقت دے اندر کون ایمان لے کے آئے سن؟ میرے نبی دے صحابہ نبی پاک تے ایمان لے کے آئے سن۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرما دے جانا۔ سب تو پہلے چند گلاں، صرف 1-2 منٹ، ٹائم ساڈا ہو گیا 2 منٹ صرف۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی دفاع کیتا، پہلوں میرے نبی دے صحابہ دا دفاع کیتا میرے اللہ نے۔ کنے کیتا؟ وہ کوئی گل سمجھ بھی لگ رہی ہے نہیں؟ پہلے نمبر تے میرے نبی دے صحابہ دا دفاع کیتا اللہ تعالیٰ نے، تے پھر نبی پاک دی ہن واری آئی ہے تے نبی پاک نے اپنے یاراں دا، اپنے صحابہ دا دفاع کیتے کیویں کیتا؟ فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا بھلا نہ آکھو، میرے صحابہ دے بارے بدگمانی نہ کرو، یہ میرے نبی دا فرمان ہے۔ تے آکھیا کہ صحابہ کرام دے سی کیوں جناب کوئی انہاں دے بارے غلط گل نہیں کر سکدے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، آپ فرماندے نے کہ میرے امتیو گل سن لو، میرا جڑا صحابی ہے نا، تسی اگر احد پہاڑ جڑا ہے نا، احد پہاڑ سونے دا اللہ دے راستے دے اندر خرچ کر دے وہ، لیکن میرا جڑا صحابی ہے مٹھ بھر کے جوں دی اللہ دے راستے تے صدقہ کر دے تے تہاڈا احد پہاڑ جڑا ہے نا، احد پہاڑ میرے نبی دے صحابہ دے اس مٹھ بھر جڑا جوں ہے او دا مقابلہ نہیں کر سکتے۔ پہلے نمبر تے احد پہاڑ جی نہ سونا لے کے آؤ، پھر جناب ایڈا جذبہ لے کے آؤ، جناب ساڈے جذبے تے والا کنے کنے اسی 1000 دے کے 2000 دے کے نا بڑے جناب سخی بن جانے، اسی جی سخاوت کیتی ہے جی اج، لیکن فرمایا احد پہاڑ سونے دا ہوئے پھر تسی اللہ دے راستے دے اتے خرچ کر دے ہو، تے فرمایا میرا صحابی جڑا ایک جوں دی مٹھ صدقہ کر دے وے تے تسی میرے صحابی دی اس جوں جڑا مٹھ جوں دی کیتی ہے او دے نال تسی